ए गंदम तैयार होएगी मैं पुत्र दा घर बनावांगा, ए मक्की तैयार होएगी मैं बेटे दी शादी कर देंगा, ए कमान तैयार होएगा मैं धी दा जहेद बना लवांगा। जदों औलाद हो जावे बाप नूं अपनी फिक्र नहीं हुंदी। बस औकात इंज हुंदा ईद वाला दिन हुंदा पुत्रा सोहणे कपड़े पाए हुंदे ने ते बाप पुरानियां कपड़ियां विच ईद पढ़ लैंदा है। ओए तेरे पैरी ओ तेरे नाम ना 3000 दी जुत्ती लैके तैनूं पहनांदा है ते अपने कदमां विच 500 दी पा के आंदा यार गुजारा ही करना है ना। अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाहिल्लज़ी लम यज़ल आलिमन क़दीरा क़दीरन हय्यन क़य्यूमन समीअन बसीरा अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीका लहु व उकब्बिरुहु तकबीरा। अशहदु अन्न मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अरसलहु बिलहक़्क़ि बशीरन व नज़ीरा वदाइयन इलल्लाहि बिइज़्निहि वसिराजम मुनीरा। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। यस्अलूनका माज़ा युन्फ़िक़ून क़ुल मा अनफ़क़्तुम मिन ख़ैरिन फ़लिल वालिदैनि वल अक़रबीन वल यतामा वल मसाकीन वब्निस सबील वमा तफ़अलू मिन ख़ैरिन फ़इन्नल्लाह बिही अलीम। आमन्तु बिल्लाहि सदक़ल्लाहुल अज़ीम। होर ना कोई जग ते सहारा मिलना
ٹور گیا باپ نہ دوبارہ ملنا اور نہ کوئی جگ تے سہارا ملنا ٹور گیا باپ نہ دوبارہ ملنا اوے تیرے لئی تے باپ مزدوری کردا جیڑی فرمائش کرے پوری کردا تیرے لئی تے باپ مزدوری کردا جیڑی فرمائش کرے پوری کردا اوکھے ویلے کنے تیرے نال چلنا اوکھے ویلے کنے تیرے نال چلنا ٹور گیا باپ نہ دوبارہ ملنا اور نہ کوئی جگ تے سہارا ملنا ٹور گیا باپ نہ دوبارہ ملنا تیری ہر خوشی وچ خوشی گاونا تیرے ہر غم وچ کنے روونا تیری ہر خوشی وچ خوشی گاونا تیرے ہر غم وچ کنے روونا ہم راز ایہو جیا کتھوں ملنا ہم راز ایہو جیا کتھوں ملنا ٹور گیا باپ نہ دوبارہ ملنا اور نہ کوئی جگ تے سہارا ملنا ٹور گیا باپ نہ دوبارہ ملنا ٹور جائے مالی باغ سک جاندے نے خوشیاں دے دن سارے مک جاندے نے ٹور جائے مالی باغ سک جاندے نے خوشیاں دے دن سارے مک جاندے نے ایک دن اساں وی پیچھے چلنا ایک دن اساں وی پیچھے چلنا ٹور گیا باپ نہ دوبارہ ملنا اور نہ کوئی جگ تے سہارا ملنا ٹور گیا باپ نہ دوبارہ ملنا ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ تساں اور میرے پیر و مرشد خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہوں میرے دوستو بھائیو بزرگو پردے اندر بیٹھ کے سننے والی عزت دے لائق احترام دے لائق اسلامی روحانی پردہ نشین میری ماؤں اور بہنوں اللہ وحدہ لا شریک دا بہت بڑا احسان ہے جس اللہ مالک نے دنیا دی بھیڑ اندروں نکال کے اپنے پاک اور مقدس گھر اندر جمع ہو کے اپنے وقت نو قیمتی بنام دی توفیق نصیب فرمائی دعا ہے اللہ تعالیٰ ساڈا آنا بیٹھنا قرآن و حدیث کی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے اللہ پاک ساڑیاں کمیاں کوتاہیاں کمزوریاں غلطیاں خطاواں اپنی رحمت دے نال معاف فرمائے قرآن مجید اندر اللہ تعالیٰ نے اس باب دا ذکر فرمایا صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نے نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دے کولو سوال کیتا
محبوب جی اسی اپنا مال کتے خرچ کریے، ساڑے مال دا مستحق کون ہے، حقدار کون ہے؟ آسمان تو اللہ نے قرآن مجید دا نزول فرمایا یسألونک ماذا ينفقون۔ محبوب جی صحابہ تو آڑے کو پوچھ دے نے اسی اپنا مال کتے خرچ کریے؟ قل ما انفقتم من خیر فللوالدین والاقربین۔ تسی اپنے صحابہ نو دسو بھی تواڈے مال تے سب تو پہلے تواڈے والدین دا حق ہے، کنہ دا حق ہے؟ اسی سمجھنے ہاں بھی پہلا حق ہے بیوی دا، پہلا حق ہے تیاں دا، پہلا حق ہے پتراں دا۔ گھر وچ گوشت لیاندا بنایا پکایا کھایا، جڑا بچ گیا ایویں بھی تے سٹنے ہی ہے، چل امی نو دے دیو۔ گھر وچ فروٹ لیاندا پہلے تیاں پتراں نو رج کے کھلایا، آپ کھاندا بیوی نو کھلایا، جڑا ود گیا خراب بھی تے ہونا ہی ہے، ابو نو کھلا دیا۔ یہ ساڈا رویہ اسی سمجھنے ہاں پہلا حق بیوی تے بچیاں دا ہے تے پھر جڑا بچ جائے اول تے بیلیاں دا ہے تے جے بیلیاں نو نہ دئیے تے پھر ماں پیو دے۔ قرآن آخد ہے والاقربین بار اندر قل ما انفقتم من خیر فللوالدین۔ اقربین تیاں بعد چنے، پتر بعد چنے، بیوی بعد چنے، فللوالدین پہلے۔ پہلا حق تو آڑے والدین دا۔ ایتے شہر کوٹھی بنائی، اب بیلیاں نو آدھناؤ جی ساڑی کوٹھی ویکھو میں دے تے کروڑ لا دیتا ہے، تو کروڑ لا دیتا ہے، تیرے کروڑ نو کی کرنا جے تیرے والد دا ہوئی کچا کوٹھا ہوئے؟ تیرے کروڑ نو کی کرنا ہے جی امی جان واسطے اپنے مکان نویں نو بنائے نا، آنا بھئی یہ دے جو پرانا میں بیڈ نہیں رکھنا، گھر نویں یہ دے لئی میں فرنیچر بھی نواں بنانا ہے، اپنے فرنیچر دی فکر کرنا ہے تے ماں دیاں ہو جیز والیاں پرانیاں چار پائیاں ہی نے۔ تیرے سنویں فرنیچر نو کی کرنا ہے جے تو ماں باپ تے خرچ نہ کر سکیں، 20 سال 25 سال تیرے لباس دا خیال تیرے ماں اور تیرا باپ کر دینے، باپ خرید کے لے آمدہ ہے، ماں تو ہوکے تینوں پہنان دیئے، 25 سالہ بعد شادی ہو گئی، بھلا سوچو تے سیاہ جتنے میرے بھائی بیٹھے ہو، اگلے 25 سال جڑے ساڑے اپنا کار چلایا سی، اپنے کار دے اخراجات اٹھائے، انہا 25 سالہ اندر ایک سوٹ بھی باپ نو خرید کے دیتا ہے، کروڑا کمانے یا کروڑا ایک سوٹ بھی امی جان واسطے لے، گرمی اجے آنی ہوندی سی دے پیو نو پہلے فکر ہونی، سردی اجے شروع ہوندی سی دے تیرے لباس دا تیرے باپ نو پہلے فکر ہو جانا۔ تینوں تے 30 سال گزر گئے نے کدے ابو جی واسطے پاگ نہیں لے کے آیا۔ دعا کرو اللہ ماں باپ تے خرچ کرنے والا بنائے، سارے کہہ دیو آمین۔ اللہ تعالیٰ پائی محمد طارق وٹو صاحب اور انہ دے رفقاء، انہ دے بھائی، انہ دے پتیجے جنہ نے ماشاءاللہ جتنے دوستان نے مل کے اس بزم نو سجایا، اللہ تعالیٰ سب دے کاروبار اندر، مال و جان اندر، رزق اندر خیر و برکت فرمائے۔ بھائی محمد مولانا سعید صاحب اللہ تعالیٰ اس میرے بھائی دی عمر اندر برکت فرمائے۔ مولانا قاری خالد صاحب اللہ تعالیٰ انہوں صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے۔ اللہ اس کارنوں تا قیامت آباد اور شاد رکھے، سارے کہہ دو آمین۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ، امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آ، دیوانے آ پروانے آ توجہ کرنا۔ مالک کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا، اللہ فرماتے ہیں یسألونک ماذا ينفقون قل ما انفقتم من خیر فللوالدین والاقربین۔ اللہ رب العالمین اعلان فرما دینے، اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریاء والی بطہا بدر الدجا شمس الزہا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دنیا دے اندر بسنے والے لوگاں نو اعلان فرما دے وہ جڑے سوال کرنے والے سوال کر رہے نے اسی اپنا مال کیتے خرچ کریے، انہاں نو دس دے وہ سب تو پہلا تہاڈی دولت تہاڈے
مال تے تواڈے والدین دا حق ہے اپنی ماں تے پیسہ خرچ کرنا وے اپنے باپ تے پیسہ خرچ کرنے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین میرے نبی پاک دے یاراں دے وچوں ایک یار امام کائنات دے کول آئے عرض کردا سونیا دسو نا سب تو زیادہ میرے حسن سلوک دا حقدار کون ہے امام کائنات فرماندے نے تیری والدہ محترمہ عرض کردا سونیا اے دے بعد کون ہے آقا فرماندے نے تیری والدہ محترمہ عرض کردا سونیا اے دے بعد کون ہے آقا فرماندے نے تیری والدہ محترمہ عرض کردا سونیا اے دے بعد کون ہے میرے نبی پاک فرماندے نے تیرے والد محترم تیری ماں بھی تیرے حسن سلوک دی حقدار ہے تیرا باپ بھی تیرے حسن سلوک دا حقدار ہے علماء کرام تشریف فرمانے نبی پاک نے 3 مرتبہ فرمایا تیری والدہ محترمہ ادھر میرے پیغمبر دی حدیث رکھنا ادھر اللہ دا قرآن رکھنا ماں دی زندگی اندر 3 مقام بڑی تکلیف والے آندے نے ماں دی زندگی اندر 3 مرحلے بڑی تکلیف والے آندے نے قرآن نے انج کر کے بیان کیتا ہے وَبَسَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا پھر کہہ دے سبحان اللہ اللہ فرماندے نے میں لازم قرار دے دیتا ہے وصیت کر دیتی حکم جاری کر دیتا ہے اپنے والدین نال تسی حسن سلوک نال پیش آنا ہے والدین نال بدتمیزی والدین دا گریبان نہیں پکڑنا والدین نو کوریاں نہیں پانیاں والدین نو تکے نہیں دینے والدین نو گاڑا نہیں کرنیاں والدین نو گھر وچوں باہر نہیں کرنا والدین نو دکھی تے پریشان رب وصیت کر رہے ہے رب وصیت کر رہے ہے کہ اس جوڑے نو تسی پریشان نہیں کرنا اور ادھر نبی پاک دی حدیث ہے بھی 3 مرتبہ نبی نے فرمایا تیری ماں تیری ماں تیری ماں تیرے حسن سلوک دی حق دا ادھر قرآن دی آیت نو ویکھنا ذرا میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پرانیاں توجہ کرنا مالک کائنات فرماندے نے حملتہ امہ کرہا اے ماں دی زندگی اندر پہلا مرحلہ تکلیف والا حملتہ امہ کرہا اللہ فرماندے نے بڑی تکلیف دے نال ماں نے 9 مہینے دنوں اپنے پیٹ اندر رکھیا پتہ خینا جدو ماں نو خبر ہو جاوے اللہ تعالیٰ نے میرے تے فضل فرمایا سب تو پہلا اپنے خامد نو دس دیئے میرے سر تاج مبارک ہوئے اللہ نے تینوں باپ بنا دیتا وے اللہ نے مینوں ماں بنا دیتا وے اللہ نے ساڑے گھر دے اندر رونقاں لا دتیاں نے پھر پتہ کہنا ماں دی زندگی اندر بڑیاں تبدیلیاں دیاں نے کتے جسم اندر بخار ہو گیا کتے جسم اندر درداں شروع ہو گئیاں کتے میدا خراب ہو گیا جدو طبیعت خراب ہوندی ہے نا اے چل دیاں ڈاکٹر صاحب دے کول چلے گئے ڈاکٹر صاحب جی میڈیسن دے وہ بخار بڑھاتے دے علاج کرو نا بخار بڑھاتے دے انہیں آکھیا میری بہن اے فلاں انجیکشن لگے گا اے فلاں میڈیسن کھا بخار اتر جائے گا اچانک خیال آیا اللہ نے میرے تے فضل فرمایا اے جو میڈیسن رکھ دیتیاں پائی جان میں انجیکشن نہیں لگوا سکتی میں میڈیسن نہیں کھا سکتی کہ تے اینا میڈیسن دی وجہ تو میرے بچے باپ تے پریشانی نہ بن جائے میں بخار اندر ہی رات گزار لواں گی میں درد اندر ہی وقت گزار لواں گی میں تکلیف اندر ہی ٹائم گزار لواں گی مگر میرے بچے باپ تے پریشانیاں نہ بن جاویں پتہ کہ ماں کون ہے اے دے ماپے فون کر دینے تھی ایک میل جانا 4-5 مہینے گزر گئے نے چکر نہیں لایا عرض کر دی ابو جی میں بھی بڑی اداس ہاں امی جان میں بھی بڑی اداس ہاں دل میرا بھی بڑا کردہ میں ملے آواں مگر میں آ نہیں سکتی کتے لمبا سفر کرم دی وجہ تو میرے بچے باپ تے پریشانیاں نہ بن جاوے کتے میرا بچہ ضائع نہ ہو جاوے پتہ کہ ماں کون ہے اے کتے کارم در لڑائی ہو جائے نا خامد جلاد بن جاندہ ہے
کتے اپنی بیوی نو تماچے مارن لگ گیا کتے ڈنڈا اٹھایا ڈنڈیاں نال مارن لگ گیا تے ماں جلدی نال زمین تے بیٹھ جاندی ہے اے جا ہاتھ زمین تے رکھ لینا زمین تے کیوں بیٹھی ہے اس وجہ تو کتے میرا خامد غصے اندر آگے میرے پیٹ تے ٹھڈا نہ مار دے کتے میرا خامد غصے اندر آکے تکا نہ دے دے کتے میرے بچے باپ تے پریشانیاں نہ بن جاویں پتا کہ ماں کون ہے اے رات ستی 2-3 بج گئے نے اللہ نے فضل فرمایا ہے نا تے 2-3 بجے نا اچانک انج لگیا جویں میرے بچے دی دھڑکن رک گئی ہے جویں میرے بچے دی دھڑکن رک گئی ہے اپنے خامد نو اٹھان دیے میرے سردار جلدی جاگو ہاسپٹل جانا ہے وہ آدھا میری بیوی آرام کر صبح چلے جاواں گے آدھی ہے نہیں میری جان تے بن گئی ہے انج لگدا ہے میرا بچہ حرکت نہیں کر رہا میرا بچہ حرکت نہیں کر رہا ماں دے پیٹ اندر چند سیکنڈ بچہ حرکت نہ کرے ماں اے نہیں ویندی رات ہو گئی ہے ماں اے نہیں ویندی کی بنے گا آدھی ہے جلدی کرو نا ہاسپٹل اندر جائیے جنی دیر تک تسلی نہ ہو جائے اتنی دیر تک ماں نو چین نہیں ملدا حملتہ امہ کرہا بڑیا تکلیفاں دے نال اپنے پیٹ اندر رکھیا پتا کہ ماں کون ہے مالک کائنات فرما دینے ہیں پہلا مرحلہ ہے حملتہ امہ کرہا اور دوسرا مرحلہ مالک فرما دینے حملتہ امہ کرہا ووضعتہ کرہا پھر ماں نے بڑیاں تکلیفاں دے نال جنم دیتا بڑیاں تکلیفاں دے نال جنم دیتا بس اوقات بچے دی پیدائش ہوندی ہے ادھر ماں اللہ نو پیاری ہو جاندی ہے اے ایک ماں ہے نا دعا کر دی اللہ مینو اولاد دے دے اللہ اولاد دے دے اولاد مانگدیاں 5 سال گزر گئے اللہ نے پتر بھی نہیں دیتا اللہ نے تھی بھی نہیں دیتی 10 سال گزر گئے نے کوئی کہندا ہے جے بی بی فلاں جگہ تے جا اوتھے نمک لے کے آ تیرے گھر پتر ہو جائے گا آندی ہے نہیں اللہ کو لینا ہے کوئی آندا ہے بی بی فلاں کول چلی جاؤ او دے کولو تعویذ لے کے آ پتر ہو جائے گا آندی ہے نہیں میرے رب نے عطا کرنا ہے کوئی آندا ہے بی بی فلاں پیر کول چلی جاؤ او بڑا کامل ہے او جناب نا تیرے تے نظر پائے گا دم کرے گا یا کوئی چیز دم کر کے دے گا تے پتر ہوئے گا آندی ہے نہیں اللہ کو لینا ہے عرب والا دے نوجوانوں شالا کوئی بے اولاد بھی نہ ہوئے خدا دی قسم ہے جس گھر اندر اولاد نہیں ہوندی نا اے گھر دیاں دیواراں کھان نو آندیاں نے میاں بیوی پریشان ہوندے نے ایک لوکاں دے مینے نہیں جین دیندے لوکاں دیاں گلاں پریشان کر دیندیاں نے جنہاں کول اولاد نہیں ہے انہاں نو ستایا نہ کر جنہاں کول اولاد نہیں ہے انہاں نو دکھی نہ کریا کر اے کئی لوگ آندے نے مولانا فلاں گھر دی جوڑی بڑی سونی خامد بھی بڑا سونا تے بیوی بھی بڑی سونی اللہ نے پتر بھی کوئی نہیں دیتا اللہ نے تھی بھی کوئی نہیں دیتی اے ساری دنیا دیاں جوڑیاں ایک پاسے ایک جوڑی تینوں وکھان لگاواں مدینہ منورہ وے مدینہ منورہ دے اندر ایک جوڑی ہے ساری کائنات عظیم ہے اللہ نے پتر بھی کوئی نہیں دیتا اللہ نے تھی بھی کوئی نہیں دیتی خامد دا نام ہے محمد رسول اللہ بیوی دا نام ہے سیدہ عائشہ صدیقہ بیوی عائشہ ہوئے خامد محمد ہوئے جے رب نہ دے وے تے صدیق دی تھی دے کر بھی نہ دے وے کائنات میں جیڈی سونی کو جوڑی ہے خامد محمد رسول اللہ صلی اللہ ایتھے کہندے نے پیر بندے پھر دے نے سارے پیر میرے محمد دی جتی تو قربان یہ سونے رب دی مرضی ہے او صدیق جنہیں وفا دی انتہا کر دیتی ہے جتھے بیکھو گے طریق کھولو گے حدیثاں کھولو گے جتھے مصطفیٰ نو بیکھو گے نالی ابو بکر نظر آن گے جنہ سب کچھ لٹا دیتا ہے جو رب پاک نہ لائے دی ابو بکر دی تھی دے کار بھی نہ لائے اے سارے کدے اختیار نے تیاں دے وے پت دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھ دا ہنجوان دے پاویں لکھاں موتی رول نے اے سارے اختیار میرے یا اللہ جتنے بے اولاد نے اللہ اولاد عطا فرما دے سارے کہہ دو آمین بے اولادہ واتے میں چند اشعار لکھنے توجہ
اے دعا بھی یہ دعائی کلمات نے اللہ جتنیاں میریاں بہناں اپنے گھر اندر جا چکیاں نے اولاد دی وجہ تو پریشان نے تانے میں نے سن رہیاں نے اللہ انہاں دے گھرانوں آباد فرما دے مالکا بے اولادانو اولادی عطا دے ایکو کام رکھو سمجھ آئے مالکا بے اولادانو اولادی عطا دے ترس گئے نے انہاں دے سینے ٹھنڈ پا دے ترس گئے نے انہاں دے سینے ٹھنڈ پا دے تیاں دا کر وسدا نہیں جد تیک اولاد نہ ہوئے مینے مارن سارے لوکی لک لک کے پھر روے تیاں دا کر وسدا نہیں جد تیک اولاد نہ ہوئے مینے مارن سارے لوکی لک لک کے پھر روے امی امی آکھن والا ویڑے دے وچ ہوئے آواز مارے تے دوڑ دا آوے ذرا نہ دور کھلوے سونیا روندیاں دھیاں نو ہسا دے سونیا روندیاں دھیاں نو ہسا دے ترس گئے نے انہاں دے سینے ٹھنڈ پا دے پترا والے ناز نے کر دے بن پترا کی نازا اولاد بنا تے سونے ربا کس کم دیاں جدادا پترا والے ناز نے کر دے بن پترا کی نازا اولاد بنا تے سونے ربا کس کم دیاں جدادا اپنے پتر اپنے ہندے باقی سب فسادا جنہ مرضی لاڈ لڑاؤ بنن نہ وانگی اولادا رازقا جداد دوارشی عطا دے رازقا جداد دوارشی عطا دے اولاد بنا جے نبدی ہوندی ابراہیم نہ منگدا اولاد بنا اللہ اولاد بنا جے نبدی ہوندی ابراہیم نہ منگدا پچھلی عمرہ نبی زکریا اس راہی نہ لنگدا اولاد بنا جے نبدی ہوندی ابراہیم نہ منگدا پچھلی عمرہ نبی زکریا اس راہی نہ لنگدا نبیاں ولیاں تیتھو منگیا میں بھی تیرے تو منگدا تیرے کولو منگ دیاں ربا ذرا بھی میں نہیں سنگدا یخلق ما یشاء اجڑے گھرانوں وسا دے یخلق ما یشاء اجڑے گھرانوں وسا دے ترس گئے نے انہاں دے سینے ٹھنڈ پا دے اللہ جتنے بے اولاد نے یا اللہ انہاں دے دکھ تو ہی جاننا ہے اللہ بے اولادہ دے گھرانوں آباد فرما دے اچھی کہہ دو آپ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ مالک کائنات فرما دینے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا حَمَلَتْهُ أُمُّهُ كُرْهًا
بڑیاں تکلیفاں دے نال ماں نے اپنے پیٹ اندر رکھیا وا وزات ہو کرہا دوسرا مرحلہ بڑیاں تکلیفاں دے نال ماں نے جنم دیتا وے میں عرض کرنا وا ایک عورت دعا کر دی اللہ بیٹا دے دے اللہ میرے گھر نو آباد کر دے 10 سال گزر گئے نے اللہ نے تھی بھی کوئی نہیں دیتی اللہ نے پتر بھی کوئی نہیں دیتا وقت گزر دیاں 14 سال گزر گئے نے 14 سالاں دے بعد رب نے پاگ لا دیتا 14 سالاں دے بعد اللہ نے فضل کر دیتا وے بڑی خوش بڑی راضی اپنے خامد نو بلایا میرے سر تاج مبارک ہوئے اللہ نے 14 سالاں بعد فضل کر دیتا ہے اللہ نے ساڑھے گھر دے اندر وارث عطا کر دیتا ہے بڑھے ہوانگے تے حوصلے دین والا ہوئے گا اوکھے ویلے نال کھڑا ہوئے گا خامد بھی راضی تے بیوی بھی راضی کہ تے اپنے باپ نو فون کیتا ماں نو کال کیتی امی مبارک ہوئے اللہ نے میرے گھر اندر فضل فرمایا ہے نانکے بھی بڑے راضی داد کے بھی بڑے راضی وقت گزر دیا جدو پتا چلیا چیک اپ کروایا نا تے دسن والیا نے آکھیا اللہ تینوں بیٹا تھا کرے گا خوشیاں دوبالا ہو گئیاں نے اور راضی ہو گئی اللہ تیرا فضل 14 سالہ بعد تا کیتے چل بیٹا تے ہے نا پھر او دن آیا جس دن بچے دی پیدائش جس جن بچے نے پیدا ہونا ہے اے جناب نا ماں نو لے کے ہاسپٹل اندر چلے گئے نے تے جدو ہاسپٹل اندر گئے آگے نانکے بھی آگئے بچے دے داد کے بھی آگئے کسی نے کھلونے لینے کسی نے کپڑے لینے کسی نے سامان خریدی ہے آج بڑے خوش تے بڑے راضی نے ادھر اپریٹ ہویا اللہ نے بیٹا عطا کیتا ہے تے بیٹا رویا ہے نا جدو بیٹا رویا تے ماں دے کن اندر آواز پہنچی خبریں کیڑی گل یاد آ گئی تے ماں رون لگ گئی ہے پھر اچانک مسئلہ انج خراب ہو گیا طبیعت خراب ہوندیاں اے چند منٹاں دے اندر ماں اللہ نو پیاری ہو گئی ہے وابزات ہو کرگا بڑیاں تکلیفاں دے نال ماں نے جنم دیتا اس ماں نو کی پتا سی اینو تے دودھ پلانا بھی نصیب نہیں ہونا اس ماں نو کی پتا سی جنوں 14 سال رو رو کے منگے ہے اینو تے کھڈانا بھی نصیب نہیں ہونا اس مانوں کی پتا سی 14 سال جی دے لئے مسلے رو رو کے گلے کر دیتے نے اس پتر دیاں خوشیاں ویکھنیاں بھی نصیب نہیں ہونیاں سچ فرمایا قرآن نے ماں بڑیاں تکلیفاں دے نال اپنے پیٹ اندر رکھ دیئے پھر بڑیاں تکلیفاں دے نال جنم دن دیئے وَوَدَاتُ قُرْغَا اور تیسرا مرحلہ وَوَدَاتُ قُرْغَا وَحَمْلُهُ وَفِصَالُهُ 30 شهرًا ادھر پیغمبر دی حدیث ہے 3 مرتبہ آپ نے فرمایا تیری ماں ادھر ماں دی زندگی نے 3 مرحلے جدو بچہ پیٹ اندر بڑیاں تکلیفاں نال جدو جنم دیتا بڑیاں تکلیفاں نال تیسرا مرحلہ کوئی مہمان آ جائے ساڑھے گھر اندر اسی تے انہوں ایک مہینہ ہو دی مہمان نوازی نہیں کر سکتے مہینہ بڑا دور ہے اسی 15 دن نہیں کر سکتے 15 دن بھی اوکھے نہیں اسی تے ایک ہفتہ نہیں ہو دی مہمان ہفتہ بھی بڑا اوکھا ہے جتنا تیز دور آ گیا نا مہمان آمدہ ہے وہ فون کر دے میں آ رہے ہیں اسی کار کہہ دینے جلدی چاہ بڑھایا جائے بے وہ بہ نہ سکے وہ آیا چائے پلائی ہاں جی پہی جان حکم کرو انہیں کہا جی میں 2-3 دن رہنا آدھے چلو تسی پھر رو مینوں تو پھر کام میں تے چلے اتنا تیز دورے ایک دن مہمان نوازی نہیں کر سکتے وہ تو کسی دی ایک دن مہمان نوازی نہیں کردا تے ماں ہوئے جنہیں 2.5 سال اپنی گود وچ تینوں لٹا کے اپنے وجود دا دودھ پلایا ہے تیرے تے کوئی ایک احسان کر دے ساری زندگی یاد رکھنا ہے اور یار تینوں ماں دا کوئی احسان یاد نہیں جنہیں 2.5 سال اپنے وجود دا دودھ پلایا ہوتا وہ کوئی احسان یاد نہیں جس ماں نے تیری مالشاں کر کر کے تیرے پیر سیدھے کیتے نے اس ماں دا کوئی احسان ہی یاد نہیں جس ماں نے اپنے پیراں تے تیرے پیر رکھ کے تینوں ٹرنا سکھایا ہے اس ماں دا کوئی احسان ہی یاد نہیں جدو خامد باہر چلا جاندہ وہ سارا دن تیرے ہی لالچے لگی رہی دی کتے اسا رہی ہے کھڑا رہی ہے تیرے نال گلاں کر رہی ہے اس ماں دا کوئی احسان یاد نہیں وہ تیریاں ناپاکیاں نو پاک کر دیاں کدے ماں نے متھے وٹ نہیں پایا اس ماں دا کوئی احسان یاد نہیں تو ذرا ایک روویں ماں تڑف جاندی کام چھڑ کے تینوں چک لیندی انہیں یہ نہیں آکھیا چل روندا ہے تے روندا رہے اس ماں دا کوئی احسان یاد نہیں آدھے نے کسے نے پوچھیا
سکیاں ماواں تے متریاں ماواں سکیاں جیسا متریاں پیار نہیں کردیاں کسی دی بیوی فوت ہو گئی او دے گھر وچ بیٹا سی انہیں دوسری شادی کر لئی شادی دے بعد ایک دن انہیں اپنے بیٹے نو پوچھیا او یار مینوں اس گل دی سمجھ نہیں آئی کہ سکیاں بہتا پیار کردیاں نے یا متریاں پترا تے تینوں تو تے سکی ماں دی زندگی دے اندر بھی وقت گزارے ہے آ متری تیری ماں ہے میں تے ویکھنا بڑی تیری خدمت کردی ہے کپڑے دھوندی ہے بستہ تینوں دیندی ہے ناشتہ بنا کے دیندی ہے کوئی فرق ہے تے مینوں دس انہیں آکھے ابو جی ہوتے نہیں پتا بس اتنا پتا ہے جڑی سکی ماں سی نا جدو میں نو ستانا تنگ کرنا اس ماں نے مینوں مارنا کٹنا کٹ کٹ کے مار دفع ہو جا نکل جا گھر وچوں گھر نہ وڑی انہیں گھروں کٹ دینا ابو جی میں جا کے کسی چوک وچ بیٹھ جانا بیلیاں نال کھیڈن لگ جانا تے ماں نے جدو کھانا بنانا تے ماں نے مینوں لبدیاں پھرنا مینوں تلاش کردیاں پھرنا تے بچیاں وچوں اٹھا کے لے آنا چل گھر صبح دا کچھ نہیں ہو کھادا تے جدو میں آنا گھر ماں نے کول بانا نالے مینوں چومنا نالے رون لگ جانا پترا تو مینوں ستاندا ہی بڑا ہے تنگ ہی بڑا کرنا بھلا تیرے بغیر میں کھانا کھا سکنی ہاں ابو جی اے جڑی متریئی ماں ہے نا اے بھی مار دی اے کٹ دی آندی جا دفع کرو نکل جا میں چلا جانا انتظار شام تک کرنا ماں لین آئے گی ماں لین آئے گی پر کھانا پک دے کھا لیں دی کدے مینوں آواز نہیں ماری سکیہ ماما جیسا کوئی پیار ہے اس واسطے اپنا مال ماں تے خرچ کرنا ہے جڑا ماں تے خرچ کرتا ہے نا پتہ ہے نبی پاک نے فرمایا ویس جتھے ملے دعا کرے آجے کیوں اب ایس ماں تے خرچ کر دے سن جڑا ماں تے خرچ کردا ہے رب دی دعا نو کدے بھی ضائع نہیں کردا نبی پاک فرماتے ہیں ماں دے قدماں تلے جنت ہے باپ جنت دا بہترین دروازہ ہے اور جامعہ ترمذی دی روایت ہے امام کائنات فرماندے نے باپ رس گیا تے رب رس گیا باپ راضی تے سونا رب بولو سونا رب میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آ دیوانے آ پروانے آ توجہ کرنا میں عرض کر رہا ہوں ماں دی بھی خدمت کرنی ماں تے بھی خرچ کرنا وے اپنے باپ تے بھی خرچ کرنا ہے اپنے باپ دا بھی خیال کرنا ہے او دی بڑھی عمر دا خیال کرنا ہے او دے بڑھاپے دا خیال کرنا وے او دے لباس دا خیال کرنا ہے او دے جوتے دا خیال کرنا ہے او دے رہن سہن دا خیال کرنا وے اپنے باپ تے بھی اپنا مال خرچ کرنا ہے اوے نوجوانوں اجنا کھیا کرو ماں بڑا پیار کر دیئے باپ پیار نہیں کردہ خدا دی قسم ماں بھی بڑا پیار کر دیئے تے باپ بھی بڑی محبت کر داوے اگر ماں تیرے واتے چلے تے جل دی رہی دیئے باپ بھی تے سارا دن تگاری اٹھان دینا اگر ماں تیرے واتے چلے تے جل دی رہی دیئے باپ بھی تے سارا دن بزارہ دیاں پھیریاں لگان دے اگر ماں تیرے واتے چلے تے جل دی رہی دیئے باپ بھی تے تیسری منزل تے جناب اٹھا چک کے لے جا رہے ہیں سیمنٹ لی جا رہے ہیں میں بچیاں واتے کھانے دا بندوبست کرنا ہے اگر ماں تیرے واتے چلے تے جلدی رہی دیئے بابی تے پردیس تے تکے کھاندہ ہے نا تیری خاطر کہ دے فصل پکا رہے ہیں ساری رات سپاں دیاں سریاں تے قدم رکھ کے فصل تیار کر دے اے گندم تیار ہوئے گی میں پتر دا کار بناواں گا اے مکی تیار ہوئے گی میں بیٹے دی شادی کر دیاں گا اے کمان تیار ہوئے گا میں تی دا جہید بنا لواں گا جدو اولاد ہو جاوے باپ نو اپنی فکر نہیں ہوندی بس اوقات انج ہوندا ہے عید والا دن ہوندا ہے پترا سونے کپڑے پائے ہوندے نے تے باپ پرانیاں کپڑیاں وچ عید پڑھ لیندا ہے اوے تیرے پیری ہوتے جناب نہ 3000 دی جُتی لے کے تینوں پہناوندا ہے تے اپنے قدماں وچ 500 دی پا کے آندا ہے یار گزارا ہی کرنا ہے نا باپ تیرے باپ تے پتہ نہیں کیڑے گزارے کردا رہندا ہے کیڑے اوکھے ٹائم گزار لیندا ہے تو اپنے باپ تے کچھ بھی خرچ نہیں کردا آندا باپ میں نال پیار نہیں کردا ماں تیرے سامنے روندی آندا ماں بڑا پیار کر دیئے تے باپ تیرے سامنے نہیں روندا تو سمجھنا باپ تے نال محبت نہیں کردا کون آندا باپ نو رونا نہیں آندا باپ روندا ہے پر اپنی اولاد دے سامنے نہیں روندا اولاد دے سامنے نہیں روندا کہ رات بچے سوتے انج باپ نے بستر تے کروٹ بدل کے چہرہ دوسری طرف کر لیا تے کتے پتران دے دکھ یاد کر کے رون لگ جاندے
جاندا ہے کتے تیاں دیاں پریشانیاں یاد کر کے رون لگ جاندا ہے اپنی اولاد دے سامنے اس وجہ تو نہیں روندا جے میں اپنی اولاد دے سامنے رویا کتے میرے بچیاں دے حوصلے ٹوٹ جان گے کتے میرے بچے ہی نہ رو پاوے جے انہاں دے سامنے میں رو پیا انہاں نو چپ کون کراوے گا خدا دی قسم ہے جویں بچہ ناراض ہو کے گھروں جاندا ہے آندہ لے بابا اج دے بعد میں تیرے گھر نہیں آنا جویں ماں دروازے ول تکدی رہندی ہے ایویں باپ ہی دروازے ول تکدا رہندا ہے اے شام ہو گئی تے پتر گھر نہیں آیا ادھر بیوی نے کھانا بنایا ہے خامن دے سامنے رکھیا اونے لقمہ توڑیا کھان لگا فوراً پوچھدا ہے بھلا میرا پتر آیا کہ نہیں آیا بیوی نے آکھیا جے تک تے نہیں آیا اے جو لقمہ واپس رکھ دیندا ہے آندا ہے کھانا چک لا مینوں بھوک ہی کوئی نہیں کھانا لے جا مینوں بھوک کوئی نہیں میں رج کے کھا کے سو جاواں میرے پتر نے پتہ نہیں کھایا ہونا کہ کوئی نہ رات 7-8 دا ٹائم ہو جائے اے دے بیلیاں نو فون کر دے اے میرے بھتیجے میرے پتر اے دے میرا بیٹا تے نہیں آیا کتے ایک بیلی دے دروازے تے کتے پتر دے دوسرے بیلی دے دروازے تے چاچا جی خیر تے ہے نا آج کملا ناراض ہو کے چلا گیا ہے آج کملا رس کے ٹر گیا ہے جے گھر وچ آیا تے وٹیا وٹایا ماں نو بلاندا ہے پیو نال صلح نہیں کردا باپ نے تھوڑی دیر انتظار کیتا پھر باپ آندا ہے چل کوئی گل نہیں جے اے نہیں بلاندا تے نہ بلائے میں ہی بلا لینا وا اس کملے نو کی پتہ ہے میریاں کڈیاں باراں نے اینو کی پتہ ہے میرے نال کڈے سکھ نے اے نوجوانوں جے باپ ٹر جائے جے باپ زندہ ہے نا کوئی تیریاں فیساں بھرن والا موجود ہے جے باپ زندہ ہے نا کوئی تیریاں وردیاں خریدن والا موجود ہے جے باپ زندہ ہے نا کوئی ایڈمیشن لے کے دین والا موجود ہے جے باپ زندہ ہے نا کوئی تیرا گھر بنان والا موجود ہے جے باپ زندہ ہے نا کوئی تیرے رشتے اچھے تلاش کرنے والا موجود ہے جدو باپ ٹر جائے جوانو میں ویکھیا باپ ٹر گیا تے بچیاں دی عمر کھیڈن والی ہوندی ہے پھر تھوڑی عمر گڈیاں دے ٹائر بھی دھونے پیندے نے جدو باپ دنیا تو رخصت ہو جاوے ہوٹلاں تے برتن بھی دھونے پیندے نے جدو باپ دنیا تو ٹر جاوے رمضان دے مہینے دے اندر پانی نال بھی سحریاں کرنیاں پیندیاں نے جدو باپ دنیا تو ٹر جائے نا سکی رکھی روٹی نو پانی اندر پگو کے بھی کھانا پیندے جدو باپ دنیا تو ٹر جائے ایک گھر مینوں ایک میرا دوست بڑا یاد ہے ڈاکٹر صاحب سن ڈاکٹر صاحب اللہ دا بڑا انہاں تے فضل سی تے بڑا گھر دے اندر اللہ دا فضل تے لوکاں دا بڑا خیال کرنے والے جوانی دی اندر ہی اللہ نو پیارے ہو گئے اپنے بچیاں دی بڑا کچھ کھلانا بچیاں واسطے سپیشل کھانا لے آنا بیلیاں سجنا تے بڑا خرچ کرنا وفات دے کچھ مہینیاں دے بعد میرا جانا ہویا ظہر دے ٹائم میں گھر پہنچیا ویکھیا اے چارے بھرا بیٹھے نے اے کولی لئی اے کٹوری کولی دے اندر مرچاں نے اے دے اندر پانی پایا ہے مرچاں دے اندر نمک تے پانی پا کے تے او دے نال روٹی کھا رہے نے تے مینوں انہاں دے عیش والے دن یاد آ گئے جے باپ ہوندا انہاں نوں اس حالت اندر کھانا کدے بھی نہ کھان دیندا اوے نوجوانوں جے زندہ ہے باپ تے قدر کر لو اپنے باپ دی عزت احترام کرو باپ ہے کوئی سیدھے راستے تے لگان والا گئے وے باپ ہے کوئی تینوں سمجھان والا گئے وے باپ ہے کوئی مٹھیاں کوریاں پان والا گئے وے باپ ہے تے کوئی تھپکیاں دین والا موجود ہے جدو باپ ٹر گیا تو غلطی کرے گا تیرا مذاق اڈان والے سارے ہون گے پر تینوں سمجھان والا کوئی بھی نہیں ہوئے گا باپ سمجھا لیندا پتر نے غلطی کی تو انہوں کمرے بولا میرا پترا اپنے شریکاں لے خبردار اے محلے چیزت بڑی اوکھی میں بنائیا تو خبردار ہے دوبارہ تیری یہ گل نہ سنا ابو جی ٹھیک ہے وہ کوریاں بھی پوندا ہے وہ غصہ بھی کردا ہے پتر آندا جی ابو جی ایندا تو نہیں ہوندا باہر نکلیا کسی آکھیا تیرے پتر نے انج کیتا ہے دیسی ہن پھڑ کے مارنا ہے کٹنا خبردار کوئی میرے پتر والے پیڑی نظر نال تے ویکھے بعد وچ کنے آکھنا ہی کلا ہی رلدا پھرے گا دعا کرو اللہ ماں باپ دونوں دا قدر کرنے والا بنائے اچھی کہہ دو آ باپ اولاد دا رشتہ وکھرا ہوندا اے ٹر جاوے جد باپ تے رونا پیندا اے
ٹور جاوے جد باپ تے رونا پیندا اے اوے شیرا وانگوں حوصلے باپ سکھا دینا آپ دھکے کھا کے پتر پڑھا دینا شیرا وانگوں حوصلے باپ سکھا دینا آپ دھکے کھا کے پتر پڑھا دینا دس خاں انجدا حوصلہ غور کندہ ٹور جاوے جد باپ تے رونا پیندا اے باپ اولاد دا رشتہ وکھرا ہوندا اے ٹور جاوے جد باپ تے رونا ماشاءاللہ خطیب اسلام بلبل قرآن وادی شریف بیان وکیل صحابہ حضرت مولانا استاد محترم حضرت مولانا عبدالرزاق طاہر صاحب الحمدللہ ثم الحمدللہ تشریف لے چکے نے دعا کرو اللہ تعالیٰ استاد محترم دیاں ظاہر باطن تمام پریشانیاں دور فرمائے اللہ تعالیٰ صحت ایمان والی شان والی لمبی زندگی عطا فرمائے دن رات دے دینی سفر اللہ اپنی بارگاہ اندر قبول فرما کے اللہ مکے لے جائے اللہ مدینے لے جائے سارے کہہ دے آمین باپ اولاد دا رشتہ وکھرا ہوندا اے ٹور جاوے جد باپ تے رونا پیندا اے اوے کندے باپ دے بچپن دی اسواری سیں پینگی ہتھاں دی جھوٹنی وکھرے ندارے سیں کندے باپ دے بچپن دی اسواری سیں پینگی ہتھاں دی جھوٹنی وکھرے ندارے سیں بچیاں دا دکھ کدے بھی باپ نہیں سیندا اے پتران دے دکھ تیاں دے دکھ کدے بھی باپ نہیں سیندا اے ٹور جاوے جد باپ تے رونا پیندا اے اوے دسو خاں پھر کس نو انج ستاؤ گے گل گل دی نال جھیڑا کدے نال لاؤ گے بچیاں دی ہر گلی باپ سیندا اے ٹور جاوے جد باپ تے رونا اور میرے بھائی جان باپ پتہ ہے کنا روندا ہے باپ کنی محبت کردا ہے باپ دی محبت نو اللہ نے قرآن وچ ذکر فرمایا پتر گم ہو گیا ہے حضرت یوسف علیہ السلام تے پتہ ہے پیو کنا روندا ہے جڑے کملے قید نے پیو نو رونا نہیں آتا پتر گم ہو گیا ہے ایک ہی گم ہویا یارہ تے کول دے یارہ کئی آندے نے میرا بڑے بھرا نال ابا بڑا پیا میرے نال نہیں کردا کوئی آندا چھوٹے نال بڑا میرے نال کوئی ایک دن انج کرنا نمبر بند کر دے تے ذرا پیو دی نظراں تو وہ جلو تے ویکھ پھر تڑفدا کیویں جی مچھلی پانی دے بغیر تڑف دیئے تیرے بغیر تیرا باپ انج تڑفے گا وہ تیرے سامنے محبت ظاہر اس وجہ تو نہیں کردا کہ تیری تربیت میں فرق نہ آ جائے تیری تربیت کرنا چاہتا ہے تیرا باپ اے پتر گم ہو گیا تے باپ یاد کردا ہے روندا ہے ادھی رات ہونی سارے ستے ہونا کروٹ بدلنی دیا کھنا ہائے او میرے یوسف ہائے او پترا کتھے ہیں ہائے او میرے یوسف کوئی تیری منو خبر مل جائے اے دعاواں کر دیاں 40 سال گزر گئے اینا روئے اکھاں دی بینائی ختم ہو گئی نبینے ہو گئے پتر دی جدائی نہیں برداشت ہوئی اے پوچھو نہ کولو جنہ دے جوان پتر قبری ٹور گئے پتر دی جدائی برداشت نہیں ہوئی جدو پراواں دا پرا نال ملاقات ہوئی نا انہاں کہا تسی جناب یوسف ہو فرمایا ہاں میں یوسف ہاں آکھیا میرے ابا جی دا کیا حال ہے میرے ابا جی دا کیا حال ہے
انہاں کیوں تے ہر وقت تانوں یاد کردے نے تہاڈی یاد اندر روندے رہندے نے اکھاں تو نبی نہیں ہو گئے نے تے آپ رون لگ گئے فرمایا جے میرا باپ مینوں کدے نہیں بھولیا میں بھی اپنے بابا نوں کدے نہیں بھولیا اے تے سونے رب دیاں مرضیاں انہیں ملاقات دی اجازت نہیں دیتی اے تے سونے رب دیاں مرضیاں تے فرمایا جی کرو میرا کرتا لے جاؤ میرا کرتا علماء تشریف فرمانے اجے کرتا کنان شہر وچ نہیں آیا مصر وچ چلے ہے حضرت یعقوب پہلے ہی دل بجھ گیا پہلے ہی اپنے گھر والے نو جمع کر لیا آندے نے میرے بچے ہو جے تسی مینوں کملا نہ آکھو جے مینوں پاگل نہ سمجھو جے مینوں دیوانہ تے مجنون نہ آکھو بھی بڑھا ہو گیا ہے تے بہک گیا ہے یہ انج نہ سمجھو نا مینوں اج میرے یوسف دی خوشبو آ رہی میرے یوسف دی خوشبو آ رہی ہے کرتا لے کے بچے گھر وچ داخل ہوئے نے تے فرمایا سلام بلایا نا تے آپ نے جواب دیتا تے فرمایا تواڈے نال میرا یوسف آیا ہے ابو جی یوسف نہیں آیا انہاں دا کرتا آیا ہے اے جو کرتا پھڑیا فرمایا کرتا تے پہلے بھی ایک لے کے آئے سو لے آؤ نا ذرا کرتا اے جو کرتے نو سنگیا یوسف دے بدن دے پسینے دی خوشبو آئی تے فرماتے نے واقعی میرے یوسف دا کرتا ہے یہ دے وچ یوسف دے بدن دی خوشبو آ رہی ہے یہ کرتا کھانا لایا اتنی خوشی ملی اللہ نے اکھاں دی بنائی واپس کر دی تھی اوے نوجوانوں جیڑا باپ اپنے پتر دے بدن دے پسینے دی خوشبو نہیں بھول سکدا وہ اپنے پتر نو کیویں بھول سکدا ہے وہ اپنے بیٹے نو کیویں بھول سکدا ہے اس واسطے اپنی ماں دی بھی قدر کرو باپ دی بھی قدر کرو ماں تے بھی خرچ کرو باپ تے بھی خرچ کرو پھر ویکھو رب کیویں رنگ لوندا ہے اللہ کیویں فضل کردا ہے اللہ کس طرح کرم کردا ہے اللہ تعالی جو سنیا سنایا عمل دی توفیق نصیب فرمائے اللہ تعالی اساں ساریاں دے جتنے گناہ نے ظاہر باطن اللہ معاف فرمائے اللہ بھائی محمد طارق بھٹو صاحب دیگر اندر دے رفقا سب دی دنیا میں سونی بنائے تے آخرت بھی سونی بنائے آخر دعوانا